حضرت جنید بغدادی کولوں کسے نے پچھیا سی، مرید بیٹھے نیں، حضور بڑے مخلص ہو، اخلاص کتھوں سکھیا؟ جنید بغدادی رو پئے، فرمایا، بیٹا، قرآن و حدیث تے استاداں کولوں سکھیا تے اخلاص اک نائی کولوں سکھیا۔ اخلاص کیہنوں کہندے نیں، اک نائی نے دسیا۔ حضور، نائی نے دسیا، کوئی سانوں وی تے سمجھاؤ۔ فرمایا، چھوٹی جیہی عمر سی، ماں باپ نے نا مدرسے داخل کرایا، دور سی مدرسہ کافی۔ اک دن دا سفر کر کے میرے والد اوتھے میرے تک مینوں لے کے پہنچے تے داخل کرا کے تے کہندے نیں، پترا، روز روز نہیں آن ہوندا، ہن جدوں قرآن دا حافظ بن جائیں گا تے پھر آ کے لے جاواں گا۔ والد چلے گئے، پیسے کول ہے نہیں سن۔ دن گزردے گئے، روٹی تے مدرسے چوں مل جاندی سی، میرے بال بڑھ گئے۔ استاداں کہیا کہ بیٹا، حجامت کرا، کیونکہ کندھے توں نیچے بال ہوندے جان تو رکھنے جائز نہیں، بس کندھے تک، ایہہ سنت ہے۔ کندھیاں تک بال رکھ سکدے ہو اگر رکھنے نیں سنت دے مطابق۔ لیکن ساڈی قوم کسی کرکٹر، کسی فلمی سٹار دی نقل تے پٹے رکھ لوے گی، حضور دی کاپی کردیاں سنت دے مطابق بال نہیں رکھے۔ ایہہ ساڈی قوم دا عجیب الگ ہے، ایہناں مزاج الگ ہے۔ ایہہ عرب دے شیخاں نوں ویکھ کے تے فرنچ کٹ تے رکھ لین گے، لیکن مدینے والے دی طرح داڑھی نہیں رکھن گے۔ اللہ اکبر کبیرا۔ حضرات گرامی، توجہ فرمانا۔ استاد نے کہیا بال کٹا، پیسے ہے نہیں سن، کون مفت بال کٹدا ہے؟ میں نا چل پیا نائی دی دکان ول۔ دکان تے پہنچیا تے اک امیر آدمی علاقے دا، مثلاً مثال دے طور تے چودھری علاقے دا، بال پیا کٹاندا سی۔ میں دروازے چپ کر کے کھڑا ہو گیا، کیونکہ غریب نوں گل کرن توں پہلے وی سوچنا پیندا ہے۔ نائی نے مینوں دیکھیا تو کہندا، پتر، توں کون ہے تے کی کہنا ایں؟ میں کہیا، چاچا، دین دا طالب علم ہاں، گھر بڑا دور ہے، بال ودھ گئے نیں، استاداں کلاس چوں کڈھ دتا ہے، جیب وچ پیسے کوئی نہیں، رب واسطے میرے وال کٹ دیویں گا؟ رب واسطے میرے وال کٹ دیویں گا؟ کہندے نیں نائی نے قینچی کنگھی رکھی تے جیہڑا بندہ سامنے بیٹھا سی نا، کہندا، چودھری جی، ذرا کرسی خالی کر دیو۔ اوہنے آکھیا، میرا تے اجے ادھا سر رہ گیا۔ اوہنے آکھیا، سنیا نہیں جی، اوہ کہندا رب واسطے وال کٹ دیو، میں چودھری نوں انتظار کرا سکدا، رب نوں تے نہیں نہ کرا سکدا۔ اوہنے آکھیا، رب واسطے میرے وال کٹ دیو، کرسی ذرا خالی کر دیو۔ سیانا بندہ سی، اٹھ گیا، چل توں ایہدے کٹ لے۔ کہندا، بیٹا، ایتھے آ کے بہہ جا۔ میں بیٹھا اس دور دے مطابق جو کرسی سی۔ پچھدا، زیادہ جلدی تے نہیں؟ میں کہیا، نہیں۔ کہندا، رب واسطے کم کرنا، ذرا وضو نہ کر لواں۔ اوہ چلا گیا وضو کرن واسطے۔ وضو کر کے آیا، اوہنے قینچی پکڑی تے کلمہ پڑھیا، کنگھی پکڑی تے درود پڑھیا تے میرا متھا چم کے اوہنے میرے وال کٹنے شروع کیتے۔ فرماندے نیں، لوگو، میں حیران ساں، اندازہ نہیں کر سکیا وال بہتے پئے گردے سن یا اوہدے آنسو بہتے پئے گردے سن۔ رو رو کے میرے وال پیا کٹدا سی۔ اوہنے صاف وی کیتا میرا جسم۔ کہندا، بیٹا، خوش ایں؟ میں کہیا، چاچا، لوں لوں دعاواں پیا دیندا ہے۔ کہندا، میری فیس دے کے جانی ہے۔ میں کہیا، چاچا، پیسے تے کونی، پہلے دسیا ہے۔ کہندا، توں پیسیاں والی فیس نہیں دینی، وعدہ کر، جدوں وی وال ودھن گے توں آ کے کہنا، چاچا، رب واسطے میرے وال نہیں کٹ دیندا، بس تیری ایہی فیس ہے۔ میں کہیا، چاچا، اج پیسے نہیں ہوئے تے میں پچھلے وی دیاں گا۔ اوہنے آکھیا، توں نہیں دینے، بس توں رب واسطے وال کٹانے نیں۔ مینوں جیباں بھر کے اوہ مزہ نہیں آیا جیہڑا اج رب واسطے کم کر کے مزہ آیا ہے۔ میں دعوت فکر دے رہیا ہاں، کدی رب واسطے تہجد دا مصلیٰ وچھایا؟ اسی تے مسجد تاں جاندے ہاں، با لوک کی کہن گے۔ توں لوکاں دے کہن وچ کیوں آنا ہے؟ کدی اس وجہ توں وی گیا، اج مسجد نہ گیا تے رب کی فرمائے گا؟